رب کائنات دی حمد و ثنا تو بعد امام الانبیاء جناب احمد مجتبی شبیہ سراد اولا نور مجسم شفیع معظم امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم نے دربار قربان کے اندر بے شمار اور لاتعداد درود و سلام کا نذرانہ پیش کرنے تو بعد برادران اسلام، گزشتہ جمعۃ المبارک کے اعلان تے میں کچھ اور کیتا سی، لیکن جدوں میں غور کیتا کہ جمعے والے دن مارچ دی 8 تاریخ بن دی ہے اور 8 تاریخ نو عورتاں دا عالمی دن منایا جاتا ہے اور حقوق نسواں دے آڑ وچ آ کے بڑے بڑے غلط اور غلیظ نعرے لگائے جاتے ہیں۔ اس حوالے دے نال میں اس دن دے حوالے نال میں مناسب سمجھیا کہ آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر جڑا عنوان بیان کیتا جائے وہ عنوان ہے کہ اسلام دے اندر عورت دا مقام کی ہے۔ اسلام وچ عورت دا مقام کی ہے، عورت دا پردہ کی ہے، پردے تے آکام کی نے۔ اللہ تبارک و تعالیٰ نے عورت کو کتنی عزتاں عطا فرمائی ہیں۔ یہ بات یاد رکھ لو کہ اس دنیا جہان دے اندر بنیادی طور تے عورت دیاں 4 حیثیتاں نے۔ کتنیاں؟ بولو۔ 4 حیثیت عورتاں دی نے۔ پہلے نمبر تے عورت ایک ماں بھی ہے، دوسرے نمبر تے عورت ایک بہن بھی ہے، تیسرے نمبر تے عورت ایک بیٹی بھی ہے، چوتھے نمبر تے عورت ایک بیوی بھی ہے۔ بنیادی طور تے اس دنیا دے اندر عورت دیاں 4 حیثیتاں نے۔ کتنیاں؟ 4 حیثیتاں نے، اور رب کائنات نے اے 4 دیاں 4 عورتاں اللہ تعالیٰ نے عزتاں بھی عطا فرمائیاں نے تے مقام اور مرتبہ بھی عطا فرمایا ہے۔ مقام اور مرتبہ بھی عطا فرمایا ہے۔ سب تو پہلے نمبر تے اگر عورت کو ماں دی حیثیت نہ ویکھے گا تے ماں دے قدماں تھلے اللہ نے جنت رکھ چھڈی ہے۔ اگر عورت ماں بن کے آئے گی تیرے واسطے جنت بن کے آئے گی، اگر عورت بہن بن کے آئے گی تیرے واسطے عزت بن کے آئے گی، غیرت بن کے آئے گی۔ اگر عورت بیٹی بن کے آئے گی تیرے واسطے رحمت بن کے آئے گی، اگر عورت بیٹی بن کے آئے گی تو تیرے واسطے غیرت بن کے آئے گی۔ محبت نہ بولو سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ نے عورت کو ہر اعتبار دے نال عزت عطا فرمائی ہے، ہر اعتبار دے نال شان عطا کیتی ہے۔ بے شک مرد اور عورتوں میں مرد دا مقام زیادہ ہے، یہ تے قرآن بھی ہے۔ بے شک مقام اگر انہاں دوواں وچ ویکھیا جائے تو پھر مرد دا ہی زیادہ ہے، لیکن اس بات کا انکار بھی نہیں کیتا جا سکتا کہ اللہ تعالیٰ نے عورتوں بھی بڑی عزتاں عطا فرمائی۔ حضرات محترم، اسلام تو پہلے عورت کا کی حال
اسلام تو پہلے عورت کی حیثیت سی، اگر ماں دی حیثیت نہ لکھیا جائے، اسلام تو پہلے ماں دے نال کیسا سلوک کیتا جاندا سی؟ ماپیاں نوں پتراں نے منڈیاں وچ جا کے بیچ آنا، کوئی عزت نہیں کرنی، کوئی قدر نہیں کرنی۔ اگر باپ فوت ہو جاندا سی زمانہ جاہلیت دے اندر، اگر باپ فوت ہو جانا ماں دے نال پتر نکاح کر لیندا سی، ماں دے نال۔ اتنا بڑا جہالیت دا دور سی، ماں دے نال پتر نے نکاح کر لینا۔ اگر نکاح نہ کرنا تے کسی دوسرے بھرا نہ نکاح کر دینا، یا ماں نو لونڈی بنا کے رکھنا۔ اتنا بڑا ظلم اسلام تو پہلے ماں دے نال کیتا جاندا سی۔ ایک عورت دے نال اتنا بڑا ظلم زیادتی نال پیش آیا جاندا سی۔ جدو اسلام آیا، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، میرے آقا نے فرمایا لوگو اپنی ماما نو لونڈی نہ بنایا کرو، اپنی ماما نال نکاح نہ کریا کرو، اپنی ماما دے نال برا سلوک نہ کریا کرو، اپنی ماما نو منڈیاں وچ نہ بیچیا کرو۔ میرے آقا نے فرمایا الجنت تحت اقدام الامہات، اللہ رب العالمین نے ماں دے قدماں دے تھلے جنت رکھ چھڈی ہے۔ ماں دے قدماں تھلے، سمجھ آ رہی ہے؟ ماں دے قدماں تھلے جنت رکھ چھڈی ہے۔ اسلام تو پہلے بہن کا کی مقام سی، اسلام تو پہلے بیٹی دی کی حیثیت سی۔ اگر کسی دی ہمشیرہ ہونی تو تانوں پتہ ہے بیٹیاں نو بھی زندہ درگور کیتا جاندا سی۔ بیٹیاں زندہ درگور باپ نے کرنیاں، اور کدی کدی نال بھراواں نے معاون بن جانا۔ سکا بھرا نال ہو کے اپنی ہمشیرہ نو زندہ درگور کرنے وچ شامل ہوتا سی۔ سکا بھرا اپنی ہمشیرہ نو زندہ درگور کرنے واسطے آر نہیں محسوس کردا، شرم نہیں محسوس کردا، کدی اپنی آپ وچ ندامت محسوس نہیں کردا۔ بہناں دا اسلام تو پہلے اے حال سی، سکے بھرا نے نال ہو کے اپنی بہن نو زندہ درگور کرنا، اور بیٹی باپ نے اپنی بیٹی نو زندہ درگور کرنا۔ لیکن جدو اسلام آیا، میرے کریم آقا نے فرمایا لوگو جیڑا اپنی 3 بہناں یا 3 بیٹیاں دی اچھی طرح پرورش کرے اور اچھی طرح انہاں دی تربیت کر کے اگلے گھر ٹور دے وے، میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین اس تے جنت نو واجب فرما دے گا۔ اللہ تعالیٰ اس تے جنت نو واجب فرما دے گا۔ اسلام تو پہلے زمانہ جاہلیت کے اندر بیوہ عورت کے نال کیسا سلوک کیتا جاندا سی؟ انہاں دے کپڑے علیحدہ کر دینے، برتن علیحدہ کر دینے، اور کسی دا خامد فوت ہو جانا 1 سال تک اس نو بند کمرے دے اندر قید کیتا جاندا سی، قید رکھیا جاندا سی۔ 1 سال تک پرانے بسیدہ کپڑے دینے، 1 سال تک اس کمرے دے اندر قید رکھنا، اور سال بعد بکری دیاں مینگنیاں نا، بکری دیاں مینگنیاں انہوں دے دینیاں، انہوں کہنا لا پھڑ اے سٹ تے پھر بار آ۔ انہوں دی ایک رسم سی، باقاعدہ ترمذی دے اندر حدیث موجود ہے۔ اس طرح دور جہالت کے اندر بیوہ عورت کے نال برا سلوک کیتا جاندا سی، اس کو منحوس جانیا جاندا سی کہ ایدی نحوست خامت تے پہ گئی ہے، بندہ فوت ہو گیا ہے، لہذا یہ بڑی منحوس ہے۔ ہندوستان دے اندر تے شاید انہوں رواج ہے کہ نہیں، ہندوستان دے اندر اے رواج سی کہ جس کسی دا خامد فوت ہو جانا بندے دے نال نال اس عورت رو بھی جلایا جاندا سی کہ ایدی نحوست بندے دے پہ گئی ہے۔ ایسا جہالت دا دور دورہ سی۔ جدو اسلام آیا، میرے کریم آقا علیہ السلام نے چڑھدی جوانی 25 سال دی عمر دے اندر میرے آقا علیہ السلام نے عورت دا مقام اور مرتبہ دسیا کہ لوگوں زندگی موت رب دے ہاتھ وچ، کوئی عورت منحوس نہیں ہوتی۔ اے اللہ تعالیٰ دا ایک قانون اور نظام ہے۔ میرے بات دیکھ لو،
میں 25 سال دی چڑھدی جوانی دے اندر 2 مرتبہ بیوہ ہو چکی حضرت خدیجہ الکبریٰ دے نال 40 سال دی عمر بیوہ عورت میں نکاح کر کے بیوہ عورتاں دی عزت اور مقام اور مرتبے کو بتا رہا بیوہ عورتاں دی میرے کریم آقا علیہ السلام نے خود نکاح کر کے دسیا کہ بیوہ عورتاں منحوس نہیں جانی ہوندیاں انہاں نو منحوس نہ جانیا کرو میرے کریم آقا علیہ السلام نے ہر حیثیت عورت دا مقام اور مرتبہ دسیا بیان کیتا جدو اسلام آیا رب کائنات نے عورت نو عزتاں بھی عطا فرما دیتیاں تے اعلیٰ مقام تے مرتبہ بھی عطا فرما دیتا یاد رکھ لو اسلام تے عورت نو عزت دے رہے ہے اسلام عورت نو مقام اور مرتبہ دے رہے ہے اتنا مقام اور مرتبہ ہے کہ رب کائنات دے نبی ایک عورت دی گود وچ پل دے رہے کیا یہ تھوڑا مقام ہے کیا یہ تھوڑا مرتبہ ہے حضرت ابراہیم علیہ السلام نے پرورش پائی ایک عورت کی گود کے اندر اسماعیل علیہ السلام پرورش پائی ایک عورت کی گود کے اندر داؤد علیہ السلام نے پرورش پائی ایک عورت کی گود کے اندر سلیمان پاک نے پرورش پائی ایک عورت کی گود کے اندر اللہ دے نبی عیسیٰ علیہ السلام آئے عورت کی گود کے اندر میرے تے تیرے لجپال نبی دنیا تے تشریف لے آئے سیدہ آمنہ پاک ایک عورت کی گود میں تشریف لے آئے اگر عورت کا مقام نہ ہوتا اگر عورت کی عزت نہ ہوتی اگر عورت کا مرتبہ نہ ہوتا تے رب کدی بھی اپنے کسی نبی نو عورت دی گود وچ آن دیندا نہیں اللہ تعالیٰ دا نبی گود وچ آیا تے رب نے عزت ودائی تے دسیا لوگو رب کائنات نے جتھے مرداں نو عزتاں عطا کیتیاں نے اللہ نے عورتاں نو بھی مقام عطا فرمایا اللہ تبارک و تعالیٰ نے عورتاں نو بھی مقام اور مرتبہ عطا فرمایا ہے آج دی عورت نے اپنا خانہ خراب خود کر لیا اپنی عزت خود کٹا لی اپنا مقام خود ہیچ کر لیا اپنی شان و شوکت میں فرق خود پا لیا کاش کبھی آج دی عورت ازواج مطہرات دی سیرت نو پڑھنے والی ہوندیاں بناتے رسول صلی اللہ علیہ وسلم دی سیرت نو پڑھنے والی ہوندیاں تے پھر اللہ تبارک و تعالی انہاں نو عزتاں اور عطا فرما دیتا آج دی عورت نے قرآن و حدیث چھوڑ کے اپنے ہاتھاں دے اندر ناول تے عشقیہ ڈائجسٹ پکڑ لے تے پھر ہدایت کتھوں آئے گی آج دی عورت نے پردے نو چھوڑ کے اوریانی تے فحاشی دے بازار گرم کرنا شروع کر دیتے پھر ہدایت کتھوں آئے گی میرے کریم آقا علیہ السلام دے غلاموں آج دی عورت نے اپنا آپ خود برباد کیتا ہے آج دی عورت ادو رسوا ہو گئی جدو عورت دی تصویر پتی دے ڈبے تے آن لگ پئی آج دی عورت ادو رسوا ہو گئی جدو عورت دی تصویر اخبارات تے آن لگ پئی آج دی عورت ادو رسوا ہو گئی جدو عورت دی تصویر پوٹر دے ڈبے تے آن لگ پئی آج دی عورت ادو رسوا ہو گئی جدو عورت دی تصویر شاید کے بازاراں دے سائن بورڈاں تے آن لگ پئیاں اور تو رسوا ہو گئی جدو ہر بکنے والی چیز کی مشہوری عورت دے رہی ہے ہر بکنے والی چیز کی تصویر دے ہوتے چیز دے ہوتے عورت کی تصویر آ رہی ہے لوگ کہتے ہیں عورت کی تصویر نہ لگائیے چیز بکتی نہیں عورت کا مجسمہ نہ رکھیے گاہک آتا نہیں ہر چیز کے اندر عورت کی تصویر کو استعمال کیتا جاتا ہے آج دی عورت ادو ذلیل اور رسوا ہو گئی جدو اپنے فیشن بنا کے غیر مرداں دے سامنے بے پردہ ہو کے بازاراں دی زینت بن گئی آج دی عورت ادو رسوا ہو گئی جدو چند ٹکیاں دی خاطر لوکاں دے بستر گرم کرن لگ پئی آج دی عورت اگر چاہتی ہے میرا وقار بحال ہو جائے اگر آج دی عورت چاہتی ہے میری عزت بحال ہو جائے میرا مقام اور مرتبہ واپس مل جائے تے یاد رکھ لو آج دی عورت دی عزت اور وقار اما عائشہ صدیقہ دے پردے وچ آج دی عورت دا وقار سیدہ خدیجہ کبریٰ دے پردے وچ آج دی عورت دا وقار حضرت میمونہ پاک دے پردے وچ آج دی عورت دا وقار سیدہ
حفصہ دے پردے وچ، اج دی عورت دا وقار حضرت ام سلمہ دے پردے وچ، اج دی عورت دا وقار زینب بنت جحش دے پردے وچ، اج دی عورت دا وقار حضرت سودا دے پردے وچ، اج دی عورت دا وقار حضرت زینب بنت رسول دے پردے وچ، اج دی عورت دا وقار ام کلثوم دے پردے وچ، اج دی عورت دا وقار حضرت رقیہ دے پردے وچ، اج دی عورت دا وقار، اج دی عورت دی عزت، اج دی عورت دا مقام اور مرتبہ حضرت سیدہ فاطمہ الزہرا دے پردے وچ، سیدہ فاطمہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی۔ اج دی عورت دا وقار ازواج مطہرات دے پردے وچ، اج دے اس دور دے اندر بڑے افسوس سے نام میں کہہ رہا نہ خامد اپنی بیوی کو پردے دا حکم دے رہے ہیں، اج دے اس دور دے اندر اللہ ماشاءاللہ میں سب دی بات نہیں کر رہا، نہ خامد اپنی بیوی کو پردے دا حکم دے رہے ہیں، نہ بھائی اپنی ہمشیرہ کو پردے دا حکم دے رہے ہیں، اور نہ ماں اپنی بیٹی کو پردے دا حکم سکھا رہی ہے، آر پاسے اور یعنی فحاشی دے بلار گرم تر گرموں دے ڈالے ہیں۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، عورت دا معنی دیکھ لو کہ عورت دا معنی کی ہے، قرآن پاک دے اندر آئے اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر بیان کیتے ہیں عورت دا معنی میں تمہیں قرآن جو پڑھ کے سنا دینا، ذرا پیار نہ آکھو سبحان اللہ، ایک باری پھر آکھو سبحان اللہ۔ غزوہ خندق کوئی غزوہ خندق نبی پاک علیہ السلام دے غلامہ نے آسے پاسے نا خندق بنا کے آپ خود بہ گئے کہ کافر ساڑھے تک نہ پہنچ سکن، خندق بنائی کہ کافر ساڑھے تک آ نہ سکن۔ جدو خندق بن گئی منافقہ نے ویکھیا، منافق بھی ایسا نا وچ مندے ہی نہیں نا وچ، انہوں نے ویکھیا انہوں نے کیا کافر زیادہ نے مسلمان تھوڑے نے، جنگ ہوئی تے اسی تے مر گئے، اسی تے مر گئے، ہن کی کرنا ہے؟ منافقہ نے آکھیا ہن ایتھوں نکلو، کی کرنا ہے؟ نکلو، بہانہ بناؤ نبی پاک علیہ السلام دے سامنے، ایتھوں نکلو۔ انہوں نے بہانہ کی بنایا؟ جیڑا بہانہ بنایا نا، سنو بہانہ کی سی، اللہ نے قرآن دے اندر بیان کر چھڑیا۔ اللہ تعالیٰ نے قرآن دے اندر انہاں کیا کہ انہاں کیا جدو نکلن لگے انہاں کیا ان بیوتنا عورتن، ان بیوتنا عورتن، عورت دا لفظ آیا کہ نہیں؟ عورت دا معنی قرآن دی روح نہ دیکھو کی ہے، ان بیوتنا عورتن۔ انہاں کیا حضور ساڑھے گھر ننگے تے کھلے نے، ساڑھے گھر ننگے تے کھلے نے، بے حفاظت نے، کوئی نہیں ساڑھے گھر کوئی نہیں حفاظت کرنے والا۔ معلوم ہو یا قرآن دی لفظوں کو ثابت ہو گیا عورت دا معنی ننگا تے کھلا، ان بیوتنا عورتن، انہاں کیا ساڑھے گھر ننگے تے کھلے نے، وما ہی بعورتن، دوسری باری پھر عورت دا لفظ آ، وما ہی بعورتن۔ اللہ فرماتا حالانکہ انہاں دے گھر ننگے تے کھلے نہیں سن، جھوٹی ماریا انہاں نے، انہاں دے گھر ننگے تے کھلے بے حفاظت، انہاں کے ساڑھے گھر کوئی نہیں، ننگے کھلے گھر نے، حفاظت کرنا لا کوئی نہیں، بے حفاظت نے، سانو اجازت دیو اسی کر جائیے۔ اگے اللہ نے فرمایا این یریدون الا فرارا، فرمایا گھر انہاں دے ننگے کھلے نہیں سن، اے صرف بھجن واسطے بہانے بنا رہے سی، الا فرارا، فرمایا صرف بھجن واسطے نسن واسطے بہانے بنا رہے۔ تو قرآن دی روح نال پتہ چلیا عورت دا معنی ننگا تے کھلا کیے تے جڑی شاید ننگی تے کھلی ہوئے انہوں کجنا چاہیے کہ مزید ننگا ہی رہن دینا چاہیے۔ عورت دودھ گرم کر دیئے، دودھ گرم کر کے انہوں ٹک دیئے کہ ننگا ہی رہن دین دیئے، عورت دودھ گرم کر کے ننگا نہیں رہن دین دی، انہوں ٹک دیئے چھپکیلی نہ پہ جائے، کوئی مکھی نہ مر جائے، ایک نک دا چھوٹا جا کوکا جڑا پھوک مارے ہیں بھی اڑ جائے، انہوں بھی عورت اس طرح ننگیاں نہیں رہن دین دی، انہوں بھی ڈبیاں میں کج کے سمال کے رکھ دیئے، انہوں بھی ننگیاں معلوم ہویا جڑی چیز ننگی ہوئے کھلی ہوئے انہوں کجنا چاہیے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ترمذی دی حدیث پاک ہے، میرے آقا نے فرمایا عورت عورت ہے، یعنی عورت چھپان دی چیز ہے، جدو عورت ننگا مولا کے بے پردہ ہو کے باہر آ دیئے، میرے آقا نے فرمایا شیطان اس عورت نو چانک دے، شیطان اس عورت نو
بولو تو موضوع نہیں چنگا لگا ہے سخت ہے ہاں سخت موضوع کرنا ہضم کرنا ہی تو بڑی گل ہوندی ہے چلو کوئی نہیں میں آگے پیار والیاں گلاں کر لینا محبت نظرہ بولو سبحان اللہ کیونکہ آج میں اس بات سے موضوع بنے ہیں 8 مارچ ہے نا آج تے تساں سنیا ہوئے گا ہر سال عورتاں کیویں نعرے لاندیاں نے سوشل میڈیا تے کیویں بکواس کردیاں نے میں روٹی نہیں پکا کے دینی اپنے کام خود کر لو میں بیٹھی ہاں پتہ نہیں کس طرح دے غلیظ اور پلید نعرے لگائے جاندے نے اور اس طرح دے جڑے زنانے اور بغیرت قسم دے نال شوہر تے پرات او بھی نال رل جاندے نے او جی آزادی ہونی چاہیے او جی حقوق ادا ہونے چاہیے نے میں اگے گل کرنا وا عورت دا مانا ننگا تے کھلا تے اونوں کجنا چاہیے کی کرنا چاہیے کجنا چاہیے یعنی او دا پردہ کرانا چاہیے عورت کو کی کرانا چاہیے بولو کی کرنا چاہیے پردہ کرنا اللہ تعالیٰ نے سب تو پہلے پردے دا حکم اپنے محبوب نو دیتا ہے محبوب اپنیاں عورتاں نو پردہ کراؤ پھر نبی پاک دے گھر تو گل شروع ہوئی ہے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں آؤ 22واں پارہ سورہ احزاب خالق کائنات دا قرآن رب العالمین نے فرمایا یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین رب العالمین دا قرآن سورہ غور کرو اللہ تبارک و تعالی قرآن پاک کے اندر کی فرما رہا ہے خالق کائنات اپنے یار اپنے محبوب کا حکم دے رہا ہے رب کائنات نے فرمایا یا ایھا النبی فرمایا سویا اے غیب دیاں خبراں دین والیا تو اسی سبحان اللہ آنکھوں دے کچھ سناواں گے نا میرے آقا نے رب العالمین فرما رہے ہیں پیارے کریم آقا اے غیب دیاں خبراں دین والیاں کلی ازواجک سویا اپنیاں بیویاں نو کہہ دیو کنہاں نو آکھنا ہے میں فرمایا کلی ازواجک اپنیاں بیویاں نو کہہ دیو وبناتک اور اپنیاں بیٹیاں نو کہہ دیو ونساء المؤمنین فرمایا محبوبہ عورتوں بھی کہہ دیو قرآن دی ترتیب فرمایا سونے اپنیاں بیویاں نو کہو اپنیاں بیٹیاں نو آکھو تو فرمایا ساریاں مومن عورتاں جنیاں بھی ہیں انہاں ساریاں میں اعلان کرو بیٹیاں نبی پاک دیاں بیٹیاں دے بارے اللہ نے علیحدہ حکم فرمایا ہے وبناتکا بنت کہندے نے ایک بیٹی نو بنات جمعیں اے جڑے شیعہ کہندے نے معاذ اللہ نبی پاک دی ایک بیٹی سی قرآن اس بات تے دلیل ہے کہ نبی پاک دی ایک بیٹی نہیں نبی پاک دیاں 4 بیٹیاں سن کیونکہ اگر ایک بیٹی ہوندی نا تے ایتھے بنات دا لفظ نہیں سی آنا ایتھے بنت تو نانا سی ایک بیٹی نو کہہ دیو اللہ نے فرمایا بناتکا ایک بیٹی نہیں محبوبہ 4 بیٹیاں نو کہہ دیو فرمایا خالق کائنات دا قرآن نے فرمایا یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین فرمایا سویا اپنیاں بیویاں نو کہہ دیو اپنیاں بیٹیاں نو بھی کہہ دیو تمام مومن عورتاں نو کہہ دیو مومن بیٹیاں مومن عورتاں نو کہہ دیو یا اللہ کی کہنا ہے فرمایا یدنین علیہن من جلابیبہن فرمایا ساریاں نو کہہ دیو اپنے دوپٹے دا ایک حصہ اپنے چہرے تے پا لیا کرن اپنے چہرے تے بولو میں قرآن پڑھ کے سنا رہا ٹھنڈے نہ ہویا کرو
کی اللہ فرما رہے ہیں؟ فرمایا یُدْنِینَ عَلَیْہِنَّ مِن جَلَابِیبِہِنَّ، اپنے دوپٹے دا نا ایک حصہ دوپٹہ جو تے لیا ہے ایک حصہ اپنے منہ تے اپنے چہریاں تے پا لیا کرو. ایمان نہ دسیا جے قرآن سانو ساڈیاں عورتاں بیٹیاں اور بہناں ماواں نوں پردے دا حکم دے رہی ہے. رب دا قرآن کہہ رہے ہے محبوبینہ نوں کہہ دیو اپنے چہرے پہ کپڑا پایا کرو، نقاب کریا کرو. اپنے اپنے گریبان چاتی مار کے وینے ہاں اس قرآن دی آیت تے ساڈی ہمشیرہ عمل کر رہی ہے؟ اسی اپنے اپنا محاسبہ آپ کریے، کسی دوسرے نے کیوں آکھیے؟ قرآن دی اس آیت کو سامنے رکھ کے سوچ کیا ساڈی بیوی قرآن دی اس آیت پہ عمل کر رہی ہے؟ ساڈی ہمشیرہ قرآن دی اس آیت پہ عمل کر رہی ہے کہ نہیں؟ ساڈی بیٹی قرآن دی اس آیت پہ عمل کر رہی ہے کہ نہیں؟ اگر نہیں کر رہی تو پھر آج تو بعد جمعے تو بعد جا کے اپنی ہمشیرہ نو بھی پردے دا حکم دے، بیٹی نو بھی پردے دا، جتنیاں عورتاں نے سب نو پردے دا حکم دے. اگر پردہ کر رہی نے تو پھر میرے لو تینوں مبارک ہوئے تو اللہ دے قرآن تے عمل کردا ہے. محبت نہ بول ذرا سبحان اللہ. آج بچی چھوٹی ہوئے نا انہوں اسی طرح طرح دے کپڑے پوانے ہیں تے اسی کہنے ہیں کوئی گال نہیں بالڑی ہے چھوٹی ہے، وہ پھر چھوٹی چھوٹی کر دیاں اس بچی نو بن جاندی ہے عادت. جدو بچی بلوغت نو پہنچ دیئے تو او دی عادت پک جان دیئے پھر وہ کہن دیئے اماں دوپٹہ بھی چنگا نہیں لگ دا، اتے دوپٹہ لواں تے گرمی لگ دیئے، مینوں اے کھلی شلوار اے بھی چنگی نہیں لگ دی، ہن زین دی پینٹ لے کے دیو. اساں عادتاں آپ اپنے کر دیاں بگاڑیاں نے. پھر اللہ نہ کرے اگر بیٹا یا بیٹی پھر غلط پاسے ٹر پوے تے پھر اسی دم کران ٹور پہنے ہاں، اسی توید کروان ٹور پہنے ہاں، اسی پھر طرح طرح دے جا کے تے پتہ نہیں کتے کتے متھے ٹیکنے ہاں. اے دے نال ککھ نہیں جے بندا. شروع تو ہی اپنے گھر دا ماحول انج دا بنا لو کہ رب نو بھی پسند آ جاؤ تے رب دے پیارے محبوب نو بھی پسند آ جاؤ. پیارے کلمات علیہ السلام دے پیارے غلام خال کے کائنات دا قرآن یُدْنِینَ عَلَیْہِنَّ مِن جَلَابِیبِہِنَّ، فرمایا سونیا انہوں کہہ دیو اپنے چہرے سے پردہ پا لیا کر، اپنے چہرے سے کپڑا پا لیا کر. یا اللہ کیوں؟ فرمایا ذَلِکَ أَدْنَىٰ أَن يُعْرَفْنَ وَلَا يُؤْذَيْنَ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا. اللہ نے اگے دس دی توجہ بھی دس دی. سورہ احزاب آیت نمبر 59 پڑھ کے ویکھ لینا. 59 ہاں 39 اے جڑا ہے نا قرآن پاک وچ اللہ تعالیٰ نے دسیا ہے، اللہ تعالیٰ نے دسیا ہے. فرمایا ذالک ادنا ان یعرفنا، فرمایا اس واسطے کہ پہچانیاں ہی نہ جان گیاں. کہ اگے فرمایا فلا یزین، فرمایا ستائیاں بھی نہیں جان گیاں، ستائیاں بھی نہیں جان گیاں. اگر ایک عورت مکمل طور تے برقع پا کے باہر نکلے، اب پٹھانا دے برقے ویکھے جڑے پٹھان ہی پاندی ہیں، کدی کسی اکھ پٹ کے ویکھیا او دے ال کدی انہاں ول کسی اکھ پٹ کے ویکھیا نہیں. یہی اللہ فرمائے تے جڑی عام کھلے منہ جائے گی او دے ول تے پھر لوکی ویکھن گے. او دعوت گناہ خود دے رہی ہے، خود اپنے آپ ول مائل کر رہی ہے عورت. اگر پردے وچ رہ کے جائے گی تے رب دے قانون تے حکم تے عمل کرے گی، اللہ تعالیٰ دی عزت دی حفاظت بھی فرمائے گا. فرما فلا یزین، ستائیاں نہیں جان گیاں. اس دے شان نزول وچ جڑا نا خزائن العرفان وچ لکھیا ہے کہ منافق جڑے سی نا او لونڈیاں نو باندیاں نو چھیڑ دے سن. ٹھیک ہے، اس واسطے اللہ تعالیٰ نے فرمایا پردہ کر لو اور چہرے تے نقاب پا لو، پہچانیاں نہیں جان گیاں. تے فلا یزین پھر ستائیاں بھی. معلوم ہویا جیڑی عورت یہ چاہتی ہے کہ میری عزت دی حفاظت رہے، میرے بال کوئی اکھ پٹ کے نہ دیکھے، انہوں چاہیے ہے کہ وہ پردہ کرے. قرآن کہندا ہے وہ کدی بھی ستائی نہیں جائے گی. قرآن کہندا ہے کدی ستائی نہیں جائے گی. اتنا پردہ ہے. میرے پیارے کلمات علیہ السلام دے پیارے غلاموں، ام المومنین اما ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اور سیدہ میمونہ پاک رضی اللہ تعالیٰ عنہ، آپ دونوں نبی پاک
پاک علیہ السلام کی ازواج بیٹھی ہوئی سن، پیارے کریم آقا علیہ السلام بھی موجود سن۔ میرے کریم آقا علیہ السلام کے سامنے آقا دے غلام حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ آئے۔ آقا کریم علیہ السلام نے وہ نبینا صحابی سن جدوں صحابی رسول انہاں عورتاں دے سامنے ازواج مطہرات دے سامنے آئے۔ ازواج مطہرات میرے آقا کریم علیہ السلام نے فرمایا پردہ کر لو، پردہ کر لو۔ عورتاں بولیاں، ازواج مطہرات بولیاں کہنے لگیاں سونیا اے تے نبینا ہے، انہوں تے نظر نہیں آندا، پردہ کیویں کر لئے؟ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میری ازواج مطہرات او نبینا ہے، تسی تے نبینا نہیں ہو۔ فرمایا او نبینا ہے، تسی تے نبینا نہیں، تسی تے ویندیاں ہو کہ نہیں ویندیاں؟ معلوم ہویا عورت بندے نو ویکھے اے بھی پردہ ہے، بندہ اگر ویکھے تے پھر بھی بولو بولو پھر بھی پردہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر بیان۔ آؤ میں قرآن پاک کی دوسری آیت کریمہ ایک اور مقام کو پڑھنا چاہنا۔ 22واں پارہ سورۃ احزاب یہ خالق کائنات نے فرمایا، اتنے بھی ازواج مطہرات کو اللہ تعالیٰ خطاب فرمایا ہے۔ رب العالمین نے فرمایا یا نساء رب العالمین فرمایا اے نبیوں بیویوں تسی اور عورتاں دی مثل تے نہیں ہو۔ فرمایا نبی دیو بیویوں تسی دوجیاں عورتاں ورگیاں بولو۔ نبی پاک دیاں بیویاں نو اللہ مخاطب فرما رہے تسی دوسریاں عورتاں ورگی بولو، تسی دوسریاں عورتاں ورگی نہیں ہو۔ تے میں کہنا جے نبی پاک علیہ السلام دیاں بیویاں اوتھے ہی آ رہے ہیں، اوتھے ہی آ رہے ہیں۔ نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ ہاں منڈا سمجھ گیا کہ کدھر تقریر جا رہی ہے۔ جے نبی پاک علیہ السلام دیاں بیویاں دی مثل کوئی نہیں تے جس نبی دے نکاح وچ عورتاں نے اس نبی دی مثل کوئی کیویں ہو سکتا ہے؟ میرے آقا دی مثل کوئی ہو، اگر بیویاں دی مثل نہیں تو پھر نبی پاک دی مثل کیویں کوئی ہو سکتا ہے؟ اس بات سے آدم جس نے آتیا کے کھنو ساڑے بری کا پر اشتدوں سے ملے دے پتھر لال دے پانی بھی دے اور پھل گنڈیاں نال نہیں ملے دے جو اسرار حضور میں کھلے تے ہر ایک دے نہیں کھلے دے عرشات دریدہ تے اس گلیاں دے وچ رلے دے ساڈا ایمان تے عقیدہ اے کہ ساڈی نبی دیاں بیویاں ورگا بھی کوئی نہیں، ساڈے کملی والے آقا ورگا بھی کوئی نہیں۔ اس واسطے تے اسی اپنا عقیدہ ظاہر کرنے تے کہنے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ۔ میں تو انہوں کچھ نہیں آتے لیکن ہم نہ پڑھتا ضرور آکھانا مل کے محبت نہ پڑے جدا ایمان کے عقیدہ ہے ساڑھے کملی والے آقا ورگا کوئی نہیں، کائنات پھر کے دیکھ لئے ساڑھے کریم آقا دی مثل کوئی نہیں ہے، خدا ایمان کے عقیدہ گواہی دے گا آپ کو یا مصطفیٰ
मुस्तफा आका तेरे जिया कोई नहीं किन्नू कमाल केवें कमाल तेरे जिया कोई नहीं आखो या मुस्तफा या मुस्तफा खैर वरा आका तेरे जिया कोई मेरे प्यारे करीम आका अलैहिस्सलाम दे प्यारे गुलामों अल्लाह ताला अपने नबी दियां बीवियां नूं खिताब फरमा रहा है फरमाया या निसा अन्नबी लस्तुन्ना का अहदिम मिन निसा ऐ मेरे नबी दी बीवियों आज जहान दे अंदर कोई औरत तुम्हारी मिसल नहीं है या अल्लाह की हुक्म है फरमा इन तक़ीमुन्ना फला तखदाना बिल कौली फयतमा अल्लज़ी फी क़ल्बिही मरदुन व कुल्ना कौलन कौलन मारूफा फरमाया मेरे नबी दी बीवियों अल्लाह कोलो डरना है अल्लाह कोलो बोलो बोलो अल्लाह कोलो डरना है और एवें नरमी नाल गल नहीं करनी नरमी नाल गल ये खिताब ते अज़वाजे मुतहरात नूं है लेकिन हुक्म क़यामत तक आने वाली औरतां वास्ते है रब दा कुरान कह रहा है तरीका दस रहा है फरमाया नरमी नाल गल नहीं करनी अगर किसी दे नाल कोई पर्दे विच रह के किसी मर्द नाल गल बात करनी पै जाए या बाहरों कोई आवे तो फरमाया नरमी नाल गल नहीं करनी मतलब किसी दिल दा कोई खोटा बंदा दिल हार बैठे अगर गल करनी है सख्ती नाल करनी है लहजा सख्त होना चाहिए गल भावें चंगी होवे लेकिन लहजा बोलो लहजा जे एक बारों कुंडी खड़के ते अंगो औरत बड़े बड़े प्यार नाल कौन आया है कौन जे इस तरह प्यार ना बोलने की ते अल्लाह फरमाया नरमी नाल गल नहीं करनी मता कोई दिल हारा जेड़ा वो हार बैठे ये मैं कुरान पढ़ रहा सख्ती नाल गल कर केड़ा दरवाजे ते कौन है इतना लहजा सख्त होना चाहिए है कि आन वाला सुनन वाले बंदे दे अंदर दिल विच कोई मैल बोलो मैल ना आए एक अल्लाह ताला ने तरीका दसिया है मेरे प्यारे करीम आका अलैहिस्सलाम के प्यारे गुलामों खालिक कायनात का कुरान अके रब्बुल आलमीन फरमा रहा है वक़रना फी बुयूतिकुन्ना फला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला रब्बुल आलमीन ने फरमाया ऐ मेरे नबी दियो बीवियों अपने घर के अंदर रहना है किथे रहना है वक़रना फी अपने घर विच ठहरियां रहो और बेपर्दा ना होना जमाने जाहलियत दियां औरतां दी तरह बेपर्दा फरमाया बेपर्दा नहीं होना अपने घर विच ठहरियां रहो जमाना जाहलियत दे अंदर औरतां नीम बराना नमाज पा के बाहर निकल दिया सन रात के टाइम नंगिया काबे का तवाफ कर दिया सन और अपने जिस्म की नुमाइश कर दिया सन गलियां बाजार के अंदर बारीक लिबास पांदियां सन ताकि लोग साडे वाल माइल होन तो अल्लाह की फरमा रहे है औरतां नूं की हुक्म दे रहा है फरमाया वक़रना फी बुयूतिकुन्ना घर विच ठहरियां रहो वला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला जमाना जाहलियत दियां औरतां तरह ना करे जे ये हर आने वाली क़यामत तक आने वाली हर औरत को पैगाम है हर औरत वास्ते ये हुक्म है कि पर्दा करे और अपने घर विच बोलो अपने घर विच ठहरी रवे अगे मैं सूरह नूर तो पढ़ना चाहना सूरह नूर विच भी अल्लाह ताला ने की फरमाया इस बात मेरे आका ने फरमाया अपनी बेटियां नूं सूरत नूर दा तर्जमा पढ़ाओ सूरत नूर दे विच पर्दे दे हकाम ने
سورہ نور وچ پردے دیاں عورتاں دے بارے تو تواڈی جدو بیٹی تواڈی بہن جدو سورت نور دا ترجمہ پڑھے گی نا تے پھر انہوں پتہ چلے گا کہ قرآن دے اندر رب نے ساڈے پردے دا حکم کی فرمایا ہے ہاں جی سورت نور دا ترجمہ پڑھاؤ خالق کائنات نے سورۃ نور کے اندر پہلے اللہ تعالیٰ نے مردوں کو فرمایا اپنی نگاہاں نیویاں رکھیاں دے پھر خالق کائنات نے عورتوں کے بارے فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ رب العالمین نے عورتوں کے بارے حکم فرمایا ہے فرمایا مومنین عورتوں اپنی نگاہاں نیویاں رکھیا جے فرما اپنی نگاہاں نیویاں رکھیا جے وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ اور اپنی عزت دی حفاظت کرے آج اپنا بناؤ سنگار جڑا ولا یبدینا زینتہن الا لبعولتہن اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اپنا بناؤ سنگار اس کو ظاہر نہیں کرنا اپنی زینت کو ظاہر نہیں کرنا زینت کی ہے عورت دے کانٹے زینت نے اللہ فرمانا ہے یہ چھپانے نے وکھانے نہیں چوڑیاں عورت دی زینت نے اللہ قرآن اچھ کہہ رہے ہیں انہوں نے چھپانے ظاہر نہیں کرنا پیرج اگر پہلا پہیاں نے عورت دی زینت سے فرمایا انہوں چھپانا ہے وکھانا نہیں نک دا کوکا زینت سے فرمایا انہوں چھپانا وکھانا نہیں گلے دا ہار عورت دی زینت ہے فرمایا انہوں چھپانا وکھانا نہیں متھے دا ٹکا عورت دی زینت ہے فرمایا انہوں چھپانا وکھانا نہیں انہوں چھپانا وکھانا وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لِبُعُولَتِهِنَّ فرمایا یہ زینت دیاں چیزاں جڑیاں نے نا چھپانے ہون عورت کی کر دیئے ان ایسے تو ویسے گلاں دے بڑیاں نے کرن آلیاں اگر بڑے بڑے کو سونے دے یا جمکے پائے ہونگے نا انہیں دوپٹہ لے کے کان دے پیچھو کما کے کانڈے ننگے کر کے بکھانے ہوندے ایویں کر کے بکھانے ہوندے کہ پتہ چلے ویکھے دوپٹہ انج نہیں کوئی عورت لوے گی انہیں کان پیچھو کما کے کانٹے ننگے کر کے رکھنے نے تاکہ ہر آن جان والے نو پتہ چلے کہ اس عورت نے سونے دے کانٹے پائے ہیں اللہ کی کہہ رہے ہیں اللہ فرما رہے ہیں اے زینت ہے فرمایا انہوں چھپانا ہے کی کرنا ہے نبی پاک علیہ السلام دی حدیث پاک ہے حضور نے فرمایا جڑی عورت خوشبو لگا کے کرو باہر نکلے فرمایا زانیہ عورت ہے بدکار عورت ہے ہاں حدیث پاک ہے عورت نے اس بات سے خوشبو لگانا منع ہے گھر وچ لگائے اپنے خامد واسطے شوہر واسطے اپنے گھر لگائے لیکن آج کل تے پرفیوماں دے نال الماریاں بھریاں ہوندیاں بندے سامنے پاویں میلی کچیلی بنی ہوئے تے گندی مندی بنی ہوئے لیکن جدوں ہفتے بازار جانا ہے نا ادو پورا تیار ہو کے جانا ہے جدوں کتے نشہرے شاپنگ کرنے واسطے جانا ہے ادو پورا تیار ہو کے جانا ہے جدوں باہر بازار جانا ہے کسے سہیلی نو ملن جانا ہے پھر پورا تیار ہو کے جانا ہے سانو شریعت یہ کہہ رہی ہے کہ تیار ہونا ہے تے بندے واسطے اپنے شوہر واسطے تیار ہو پھر تینوں دا اجر بھی ملے گا ثواب بھی ملے گا قرآن پاک کے اللہ تعالیٰ نے کہ بیان فرمایا ان وقت نہیں ہے فرمایا اپنے باپ دے سامنے اے جڑی زینت دیاں چیزاں نے نا غیر محرم سامنے نہیں جا سکتی کھول کے فرمایا اپنے باپ سامنے بھتیجے سامنے پانجے سامنے اور اللہ تبارک و تعالیٰ بڑی تفصیل اگے بیان فرمائی ایسے چھوٹے بچے جڑے حد شہوت نہ پہنچے ہون ایسے نوکر چاکر جڑے انہاں دی شہوت ختم ہو گئی ہوئے بڑی تفصیل ہے رب العالمین نے قرآن پاک میں جڑی بیان فرمائی ہے خالق کائنات کا قرآن اگے رب العالمین نے بالفصل فرمایا ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن سنو رب قرآن کہہ رہا ہے رب العالمین عورت کو حکم فرما رہا ہے اے میرے محبوب دی امت اے عورت تو زمین تے ترنا ہے زمین تے جدو چلنا ہے اپنا پیر زور دی نہیں رکھنا بڑی آہستہ نال اپنا پیر رکھنا ہے تاکہ تیری زینت دیاں چیزاں ظاہر نہ ہو جائیں
اپنا پیر زور دی زمین تے نہیں مارنا. اگر تو پیر چوکی پزیمہ پائلا جو بھی پایا ہے, اگر تو پیر زمین تے رکھیا او دی چھنکار کسی غیر محرم تک پہنچ گئی تے تیرا خانہ خراب ہوئے گا, عذاب دی مستحق ہو جائے گی. قرآن کہہ رہا ہے کہ جدو تساں پیر زمین تے رکھنا ہے تے آہستہ نال پیر زمین تے رکھنا ہے تاکہ تواڈے بناؤ سنگار ظاہر نہ ہو جان. لیکن آج کل تے اللہ ماشاءاللہ اسی طرح ہی ہے نا, میرا جسم تے میری مرضی والے, میرا جسم میری مرضی والے, طرح طرح دے غلیظ نعرے لگانے والے, اور نال جڑے خامد جڑے رل جاندے نے انہاں نو بھی غور کرنا چاہیے. وہ تے ہو سکتا ہے کوئی اپنے داڑ نو لگے پھردے ہون کہ جڑے میرا جسم میری مرضی والے جڑے نعرے لگاندے پھردے. میں اس تے میں ایک تانوں مثال دے دینا وا کہ بکریاں نو نا واڑے دے اندر قید کر دیتا مالک نے, بکریاں نو. تے بھیڑیے جڑے سی نا انہاں نے ویکھیا کہ بکریاں ہو گئیاں نے قید, انہاں باہروں نعرے لانے شروع کر دیتے, بکریاں نو رہا کرو, انہاں دے حقوق ادا کرو. ہیں میں مثال دین لگا, سمجھ آیا جی. بھیڑیے باہر احتجاج پہ کرن, انہاں نو آزاد کرو, انہاں دے حقوق ادا کرو. او بکریاں شودیاں جڑیاں اندر باڑے وچ بند سن حویلی چ, انہاں آکھیا اے جڑے مسکین ساڈے حق وچ احتجاج پہ کردے نے, انہاں نو رہا کرو, انہاں دے حقوق دیو. اے تے پتہ نہیں کڈے کو ساڈے حامی نے. انہاں دیاں گلاں سن کے انہاں نے بھی اندر نعرے لانے شروع کر دیتے, سانو رہا کرو, ساڈے حقوق ادا کرو, سانو رہا کرو. لیکن مالک تے جاندا سی نا او بھیڑیے جڑے نے اے بکریاں دے آزادی دے نعرے کیوں پہ لا رہے ہیں. مالک جاندا سی کہ اگر اسی انہاں دے نعرے لا کے انہاں نو حویلی چوں باہر کڈاں گے نا تے پھر ہی اسی دا لقمہ بنا سکاں گے نا. تے جدوں باہر ہی نہ کڈایا تے لقمہ کیویں بناواں گے. مالک جاندا سی انہاں دی بری نیت نو, ساڈا اللہ بھی جاندا ہے, ساڈا اللہ بھی. بھیڑیے نعرے لگا رہے نے, انہاں دے حقوق ادا کرو, انہاں نو باہر کڈو, انہاں نو شانہ بشانہ ساڈے نال جڑ دیو. کیونکہ وہ لقمہ بنانا چاہتے سن, کیونکہ وہ لقمہ بنانا. بکریاں نہیں سن جان دیاں, انہاں دے دل دا ارادہ مالک جاندا سی. اج دی عورت جیڑی بندیاں دے نال رل کے نعرے لگا رہی ہے, عورت مارچ منا رہی ہے اور مرد انہاں دے نال نعرے لگا رہے ہیں, اور مالک جاندا ہے, عورتاں نہیں جاندیاں. او بے ایمان اپنے لالچ نوں لگے پھردے نے. اسی انہاں دے نال رل کے آزادی دے نعرے لانے ہاں, اے باہر نکل گیاں اور نیم برہنہ لباس پہن گیاں, اسی فائدہ لواں گے, اسی انہاں نوں لقمہ بناواں گے. خبردار ہو جاؤ, سب تو زیادہ اگر حقوق کسی مذہب نے بیان کیتے نے او مذہب دین اسلام ہے. بلکہ میں یہ کہاں گا اگر عورت حقوق بیان کیتے نے تو صرف اور صرف دین اسلام نے بیان کیتے ہیں. محبت نہ بولو ذرا سبحان اللہ, پیار نال بولو ذرا سبحان اللہ. سونے دی دکان ہووے, کدی کسے نے نہیں آکھیا دکان سونے دی ہے, تالا بھی سونے دا ہونا چاہیے. کدی ویکھیا جے سنیاری دی دکان تے سونے دا تالا نہیں, سونے دی دکان ہووے تے لوہے دا تالا. عورت انسانیت دا سونا ہے اور مرد لوہے دی طرح فولاد ہے. سونے نو باہر کر دیو گے, تالا اندر رکھ دیو گے, کی فائدہ, کوئی شے پلے رہے گی. جب سونے کو سونے کی جگہ تے رکھو گے اور بندہ تالے دی طرح فولاد بن کے عورت دا پہرا دے گا, پھر یہ سونا جڑا ہے نا وہ حفاظت رہے گا. اللہ رب العالمین سن سب نو اپنی ماں بہن بیٹیاں نو پردے دا حکم دین دے, بلکہ پردہ نافذ کرن دے اللہ پاک توفیق عطا فرمائے.